یا رب محمد و آل محمد وعجل فرجہم یا قائم آل محمد۔ دعا ہے مالک کائنات اللہ توڑا فرش ازاد ٹرایا اپنی بارگاہ قبول فرماوے۔ بانیان دا صفے ماتم وچھایا پیارے بھائیاں دی پرخلوص محنت کوشش کاوش مخدومہ عالمیان بی بی دا صدقہ مالک اس دا اجر کثیر عطا فرماوے۔ اگر کسی مومن دے رزق کی کمی ہے شہنشاہ والی خراسان دی پاک نالین دا صدقہ مالک رزق حلال عطا فرماوے۔ اگر کسی مومن دی جھولی خالی ہے عزت شہزادہ علی اصغر بادشاہ دا صدقہ مالک جھولی آباد فرماوے۔ اگر کوئی مومن بیمار ہے علی ابن الحسین بادشاہ دے گرم زنجیران دا صدقہ مالک صحت کلی عطا فرماوے۔ جتھاں جتھاں بھی عزاداری مظلوم کربلا ہو رہی ہے مالک ان دی خود محافظت فرماوے۔ بالخصوص زائرین مظلوم کربلا جڑے عالم سفر ان مالک قدم قدم تے محافظت فرماوے۔ سلطان عادل دا مالک جلد ظہور فرماوے۔ ضامن نسل مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے چہرے دی زیارت تو ساڑیاں اکھن مشرف فرماوے۔ اپنے اپنے مرحومین دی بلندی درجات اور تمام تر دعاواں دی مقبولیت واسطے با آواز بلند صلوات۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، تعداد ڈھیر ساری ہے، آواز جھکی ہے، کوشش کرو بلند آواز نال درود پڑھو۔ اللہم صلی اللہ۔ میرا لحظے دا مہمان بھرا خیمے لنگیا ویر شبیرے، جیڑا زخم لگ گئی پیشانی وچ بند خون کری ہمشیرے، تے روکیا دن جڑے نازک بدن اچ ترٹ گئے نی کڈوا گھن بہن تو تیرے۔ ادن اکبر دا بابا میں جان دیاں تساں 71 جنازے دے تھکے ہوئے، تساں میرا اکبر چایا، تساں میرے قاسم دے ٹکڑے چائے، تساں میرے عباس دے بازو چائے۔ میں کدائیں تکلیف نہ دے وہاں میری مجبوری ہے، غریب دن کیڑی مجبوری، رو کیا دن میں کو تحت الحنک والامن دے کل ہو سیا بہن اسیر۔ مرحبا مرحبا الحمدللہ بسم اللہ کراں زندگی دراز ہوئے۔ عزاداروں 71 جنازے دا تھکا ہویا اکبر دا بابا بہن دے دروازے تے انجا کھڑن جویں سوالی کھڑ دن۔ غریب نے آیت انما پڑھی عالیہ مسلح تے جھن پہ وین کر کے آدھن اما پتہ کرنا میرا مہر رسالت دا سوار سوالیاں لی آیت کیوں ودا پڑھ دے۔ مرحبا مرحبا الحمدللہ۔ جناب فضا متکلمہ بالقرآن بی بی موسنہ سادات بی بی ملکہ زنجبار بی بی عزادارو جدہ خیام دے باہر آئے زخمی مظلوم تے نظر پئی جھکے جلے جنالا دن اندر لنگیا او انتظار کریں دی پئیے جیڑی بابے نال اچھا نہ بلیں دی۔ مرحبا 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 بسم اللہ کراں تو ہو گئے شامل تو میں بڑے قریب تو وین کرنا چاہنا۔ عزاداروں جدہ لفظ آکھیں نا جناب فضا نے اکبر دا بابا وین کر کے دن اما کیویں آواں بہنا بھیراواں دی ہائے برداشت نہیں کر دیاں، اما میں زخمی ڈھیراں میرے بدن اچ تیراں دے زخم تلواراں دے زخم نیزیاں دے زخم پتھراں دے زخم آدن اما متا میرے زخم ویک کے میری بہن برداشت نہ کر سکے۔ جتھاں جتھاں سید تشریف فرماؤ میرا سردار ہائے ضرور کرے اس لفظ تے توڑی ہائے بن دیئے جدا کھنے نہ متا زخم ویک کے برداشت نہ کر سکے۔ عالیہ نے کائنات دا لڑ ہٹایا ہے زخمی بھرالے پاسے ویک کے آدن تساں جان دے ہو میں زخم ویکھن دی ہیل آدھن عالیہ تساں کداں زخم ویکھے ماتم کر کے آدھن مدینہ محمد مصطفیٰ دہا ویڑا میری زخمی ماں دہا میں 75 دن زخمی مان پٹیاں کریں دی رہے۔ مرحبا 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 الحمدللہ بسم اللہ کراں زندگی دراز ہوئے مالک ہائے توڑیاں نسلیں شامل فرماوے۔ عالیہ صرف زخم نہیں میرے بدن اچ تیر ترٹ گئے، کچھ تیر نہ میں نس ویلے مارے جڑے ویلے میں توڑا اکبر چایا، کچھ تیر میں نے نہ اس ویلے مارے
جڑے ویلے میں تیرے عباس دے بازو چائے چلو میں لفظ بدلنا میں دا مظلوم انج آکھیا سی کچھ تیر نہ میں نس ویلے مارے جس ویلے میں تیرے برکے دے کٹے ہوئے بازو چائے مرحبا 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 مالک ہائے تیریاں نسلیں شامل فرماوے زندگی دراز ہوئے عزادارو بی بی آدن آ میں تیرے تیر کٹ دیاں میں بھیراواں دے بدن چو تیر کڈن دی ہے لکاں ایک امیر بھیرا دے جنازے چو میں 28 سفر تیر کڈے ہیں آدن آج کربلا دے جنگل اچ میں تیرے بدن چو تیر کٹ دیاں عزادارو مظلوم امام آلیہ دے خیمے آئے آدن میں کوئی پرانی پوشاک دے عزاداروں کتاب دے لفظ نالیہ نے تبرکات نبوت علی صندوق کھولیا نانے محمد دی پرانی پوشاک چائی بھیرا دے زیب تن کی تھی میں سچیندہ رہا بھائی جان نتا حسین غریب ہائن حسین سردار اس بادشاہ دا نام ہے جدے کپڑے جنت چواندے ہائن اے پرانی پوشاک پوامن دی وجہ کیڑی ہکو گل بھائی جان سمجھ چاہیے کربلا دا جنگل ہاتھ عباس ٹر گیا ہا ہکلی رہ گئی آئی بہن نانے دی کمیز پا کے کوشش کریں دی پئیے متا نانے دی امت نانے دی کمیز سمجھ کے حیا چکرے میں سیدہ میرے دل دا درد میں دا آلیہ جنہ محمد دی دھی دا حیا نہ کیتا کمیز دا حیا کو جا کر مرحبا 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 الحمدللہ بسم اللہ کراں صدقے جاواں عزاداران مظلوم کربلا بہن دا سلام کر کے اکبر دا بابا اٹھائیں جتھا 3 سالہ دی بطول ایک جھولے تے منہ رکھ کے آدھی پیا یسگر تیری تس میں نے کھا گئی میں کائنات قربان کرا میرے امام نے دھین چایا ہاں نہ لایا 2007 بجن 2007 میں کم المقدس ایران چاہے سی حسینیہ دے اندر مجلس ہے ایک انڈین عالم دین بادشاہ انہاں ایک لفظ آکھیا میری زندگی دا رومن اس ایک لفظ میں تن سمجھا لیا اس سے تیری اج دی عبادت تمام ہے جتھا تن یاد ہو سی اگر تو محفوظ کر لیا تیری بے وس ہے نکل سی انہاں فرمایا مظلوم نے دھین چایا ہاں نہ لایا اللہ جانے کتنا بڑا راز ہے حسین بادشاہ دے دل دھی دا رخسار ایک واری چم دین کان 3 واری چم دین مالک تیری ہائے قبول فرماوے مالک تینے سہائے داجر کثیرتا فرماوے بسم اللہ کراں صدقے جاواں جوانی رجمانو میرا ویر ماتم نسلچ روی آدن رخسار ایک واری چم دین کن 3 واری چم دین دھی دے سر تے مظلوم نے ہاتھ رکھیا آدن میں کونا آدھی تو میرا مہر رسالت دا سوار بابیں تو میرا امیر بابیں تو میرا نواب کربلا بابیں تاریخ آدھی مظلوم نے دھین مٹی تے لہایا سر تے ہاتھ رکھیا دن معصومہ نوابی علی دعوے اس ویلے دے مک گئے جڑے ویلے دا اکبر لہ گیا ہے آدن ہون میں تیرا غریب بابا ہون میں تیرا چاچا اللہ راسی بابا میں تیرا مظلوم بابا معصومہ اے میرے بدے ہوئے جڑے ہوئے ہاتھیں میں وقت دا امامہ میں ویندہ پیا میدان میں جاندہ میں ولنا کوئی نہیں تسا میرے بعد ونجنے پھوپیاں دے رلے شام معصومہ ایک گل یاد رکھی نہ تیریاں پھوپیاں تیرے چاچے عباس دے بازو مکا گئے معصومہ جتھا نیندر آوے نہ اتھا سم ونجے انہاں رستے جو تانگ نہ کریں اگر زندگی بھر تو ہائے کر اس لفظ دی غربت دا حق ادا نہیں ہوندا عزاداروں بابے دے دامن چاہت پا کے دیئے نہ گھبرا وعدہ ہویا میں اٹھاں دے سرہنے بڑھا کے سمدی راساں بابا وعدہ ہویا میں گھوڑیاں نال بھج دی راساں بابا وعدہ ہویا ہر کہیں والے ہونے میں رسیاں پا کے شام سم ونجساں مرحبا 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 دھید السلام کر کے میں راضی 14 روزی ونی دھید السلام کر کے اکبر دا بابا اٹھایا ہے جتھا تیرا میرا رت روون والا امام غیرت دا پروردگار مظلوم دیاں بہناں دے بازاراں دا سنگتی عزادارہ بستر بیماری تے تشریف فرما ہے بابے 38 علی مرحوم اتھا ایک بند پڑھدا رہندا ہی او فرمیندے ان پتر دا سر چایا امام نے انج کر کے بلا تشبیہاں نہ لایا پیشانی چم کے دن رک بنیاد میں دی زندگانی دی تسکین حسین دے ہاں دی
سیدہ دے تے کو ول ول پارتاں دیندا ہاں انہاں اجڑ گئیاں پھپھیاں دی میں کدی نہیں آکھیا جڑا علمالے دا نوکر ہے جڑے تسا ٹر رہے ہو تسا سارے علمالے دا نوکر ہو ایک ساجی آئے کری وین کر کے دن سجاد رکھے خاص خیال رقیہ دا ان کھا گئی موت پتران دی میں نے آلیہ بہن ڈسایا ہے او کو رات کو نیندر ریان مرحبا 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 میں بسم اللہ کراں صدقے جاواں مالک کائنات دوڑی یہ ہائے قبول فرماوے رموز امامت امام دے حوالے کر کے تبرکات نبوت سجاد دے حوالے کر کے اکبر دا بابا اٹھائے عزاداروں جتھا مظلوم دا رہوار سوار ہو کے کھڑا ہا بزرگ پڑھ دے راندے آن بھائی جان پہلے پہلے ڈٹھانے دریا دے کنارے ایک لاش ہے جندے بازو نال کوئی نہیں وات ڈٹھانے اکبر دے زخمی سینے آلے پاسے وات ڈٹھانے گنج شہدہ حسن دے یتیم دے ٹکڑا آلے پاسے وات اسمان آلے پاسے ویکیا دن میرا اللہ میرے تے مشکل وقت احسان لامن اللہ کون ہے جدی اجے تک ہائے نہیں نکلی لفظ سمجھی اللہ واسطے مظلوم دے لفظ بجان ختم نائن ہوئے بزرگا دیان یا قدمہ تے کہیں مستور دے دو ہاتھ آئے نادن میدو دیکھ نوکر دی بہن رقیہ مرحبا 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 صدقے جاواں غریبہ دن رقیہ تو سو مستور ہو مستوران گھوڑے سوار کرن دا ول نہیں آندہ دھون کہیں سکھائے ہاتھ جوڑ کے دیا مولا جد آج رات ڈھلن دے قریب آئی اے او ستوی کائنات آئی اے او تیرا رہوار آئی عباس میرا ہاتھ پکڑا ہا میرے سامنے زین چاہ کے اسے گھوڑے تے رکھیا نے میرے سامنے واگاں لائیاں نے میرے سامنے رکاباں لائیاں نے غازی میرے گلے چبائیں پا گیا دا رقیہ کل ڈیگر لے حق اللہ ہونے احسان کریں سوار کرامیں جڑا رومن دی نیت نہ لائیں گھوڑے دی رکاب چاہت پا گیا دن چاڑا بہن چڑا مڑائی سید بہن دے ہاتھ چوم گیا دن آج تسا میں نے گھوڑے تے سوار کریں دے ہو کل دون محمل تے سوار کوڑ کرے سی تڑپ گیا دن نہ گھبرا میں جانا میرا سجاد جانے مرحبا مرحبا الحمدللہ نیزے دی ٹیک لے کے اکبر دا بابا قریب آگیا وینا دے نیزے دی بھائی جان ٹیک لے کے مالک زبان کلام اچ مزید اثر عطا فرماوے اکبر دا بابا گھوڑے دی زین دی زینت بنے با مختار شاہ جی بادشاہ دعا شامل ہوئے تو میں وین کراں آلیہ سین نے بھرا دے گھوڑے دی واگ اچ ہاتھ پایا جھکے جلے جنالا دن حسین وطن قدن چھڑیا غریب آدن 28 رجب آدن وطن تے کتنی روندیوں یہ چھوڑا یو غریب آدن ہک ٹکا آیا آلی آدن میں جوڑی ٹکائی آدن 8 ذیل حجہ تساں بھی بدے احرام عمرش تبدیل کیتے میں بھی توڑے نال ٹر پئی 2 محرم توڑے رہواری کربلا دیاں جنگلہ چاہے میں بھی بھر جائیاں نار رلا کے اتھاں ڈیرے لائے سارے رستے کچھ منگیا ہوئے آدن نہیں آلیا آدن اج کچھ منگا میں نے خالی تا نولے سے اکبر دا بابا وین کر کے آدن خالی کمیں ولاما آجاں کوئی ماں دا خالی ولنا بھولے ہاتھ جوڑ کے دیئے منت لا باب علی آلا ایک حملہ وکھا ازادارہ حملے دا نام آیا نا غریب تڑپ کے آدھا ہے اس ویلے آکھائی جڑے ویلے میرے مان مک گئے مرحبا مرحبا آدھن آج فجر لے آکھو ہا آج فجر لے آکھو ہا ایک پاسے لڑن آلا میرے نال ایک پاسے لڑن آلا میرے نال عباس ہوئے ہا ایک پاسے لڑن آلا میرے نال علی اکبر ہوئے ہا ازادران مظلوم کربلا دن دون پتہ لگ ونجے ہا جو جنگلانچ علی دے پتر لڑ دے کھوین ازاداروں مہین دے حکم دے امام نے بھجن 2 علم نصب کیتے تلوار ذوالفقار نالک لکیر چھکی ایڈا سونا حملہ کیتے حسین بادشاہ علم دی قسم فوجہ نسیاں جدو فوجہ نسیاں ایک لفظ ہے میرے سامنے جدے جو بڑا درد ہے اگر تین میں سمجھا لیا جدو فوجہ نسیاں امام دی چل دی ہوئی تلوار رک گئی ایک شامی مورخ نے غریب دے گھوڑے دی واگچ ہتھ پایا آدھن تھک پہ ہیں غریب آدھن نہیں پیاسا ہیں پانی پلاواں آدھے کیا سمجھدا ہے اکبر تو بعد میری پیاس بچ گئی آدھے جنگ تسا جت لئی ہے حسین میدان فوج نے چھوڑ دیتا تسا جنگ فتح کر لئی ایڈی جڑی ہوئی جنگ ایڈی جتی ہوئی جنگ روکن دی وجہ کیڑی ہے لو سمجھی اللہ واسطے غریب دا متھا گھوڑے دی کوش تے لگا آدھے نہ روا او بندہ نظر آیا ہے جس میرے اکبر نو برچھی ماری ہا
مرحبا مرحبا تیری ہائے تو میں دارین قربان کراں مالک ہائے تیریاں نسلیں شامل فرماوے میں راضی بھائی جان 14 راضی وجے آدھے نو بندہ نظر آیا ہے جس میرے یوسف نو برچھی ماری ہے کوئی میں نے پوچھ دے وے ہاں میرے اکبر دا جرم کیڑا ہا عزادارو سونے ودے لڑ دے ہیں 2 روایات ہیں پہلی روایت حتف غیبی چو آواز آئی اے نفس مطمئنہ لوٹا دوسری روایت کنڈتے کہ مستور دے 2 ہتھ ہیں جکے جلے جنالا دن میں توڑی جنگ ویکھن نہیں میں توڑا سجدہ ویکھن آئیاں منت لا باب علی دی شجاعت وکھائیے ماں دا صبر وکھا بھائی جان میں سیداں میں اریان پڑھنا سکدا میں ادب نال پڑھن دا دیاں تے ادب دا ایک لفظ تیرے تک پہنچاواں اگر تیری ہائے نکلے میں انجی آدھرانا ماں دی آواز کنہ تے آئی مظلوم نے تلوار نیام وچ رکھی رسول دا پتر سمجھ کے علی دا پتر سمجھ کے سیدہ دا پتر سمجھ کے نانے دی امت نے اکبر دے بابن ایو جی اکبر دی مکان دیتی بھجدے ہوئے گھوڑے تو منہ دے باہر لتھا مرحبا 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 بسم اللہ کراں صدقے جاواں بھجدے ہوئے گھوڑے تو بھائی جان منہ دے باہر لتھے لوگ پڑھ دین سردار جو مرتجز نو 17ویں قدم تے پتہ لگے من ہی نہ سکدا امام وقت دی سواری حجت خدا دی سواری 1400 سال بعد جندے قدمہ تے ہتھ رکھ کے منگی ہوئی دعا اللہ رد نہیں کردہ کیویں ہو سکتا ہے انہوں پہلے قدم تے پتہ نہ لگے پہلے قدم تے پتہ لگا سراہوار لہ گئے کرو سوال سیدادہ وقت 17 قدمہ تے کیوں رک گئے میرے دل دا درد ہے میں آدھا مسلمان نائی حیوان ہے جاندہ ہے زخمی ہے اوکھا لتھے تے ماں ملن آئی ہو سی مرحبا مرحبا بسم اللہ کراں 17 قدمہ تے کھڑ کے نہ کھنڈ کر کے آدھا ہے جی اممہ مل لیا تو میں واپس آواں سیدہ دے واللہ میں تیری وفات و دارین قربان کراں غریب دا طواف کردہ رہا میں وین کردہ پہ ایک پاسا تیرہ نال پر ہویا مرتجز نے پاسا بدلے جدہ دوجہ پاسا تیرہ نال پر ہویا درجات بلندون میرے استاد محترم چودھری غضنفر عباس گوندل مالک کروٹ کروٹ جنت نصیب فرماوے انہاں دا لفظ مالک لفظ انہاں دی قبر تک نور بنا کے پہنچاوے چودھری صاحب فرمیندے رہندے انہوں فرمیندے جدہ دووے پاسے تیرہ نال پر ہوئے تا زخمی ہویا ہے نا ڈھیر وقت کوئی مدینے چادر کھا دے ہوئے جوں یاد آئیس کوئی مدینے علا پیار یاد آئیس مظلوم دے قدمات منہ رکھ کے آدھا ہے تیری غربت دی قسم ہے انہا میں نے بڑا مارے آئے مرحبا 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 الحمدللہ بسم اللہ کراں تیری غربت دی قسم ہے انہا میں نے بڑا مارے آئے بجن آج ابدال میں ایک برامدگی کرائی ہے دیگر ٹائم سرداری اور لفظ میں آکھیا ایک ماتمی اس جات ماتم کر کے آدھا سیدادہ میں نے ایک گل دا جواب دے میں کہ پوچھو رو کے آدھا اے دسا جنہ مظلوم دی سواری نتنا مارے آئے انہا مظلوم نو کتنا مارے آئے مرحبا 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 صدقے جاواں بسم اللہ کراں پتران برامان آباد رو علی شاہ مالک زندگی دراز فرماوے عزادارو گوڑی لائی سادہ چاڑا مدینے لے وینا سیدہ دے مدینے علی اتھائیو ان پاسا لایا سادہ چاڑا نجف لے وینا سیدہ دے اوے ایک میرے بابے دا تاج ولایت لتھا ہوئے عزادارو آدھے آ میری زین اچتن بہنہ دے خیمے لے وینا مظلوم گھوڑے دے گلی چبائیں پائیاں نہ دے نہ مدینے لے جا نہ نجف لے جا نہ بہنہ دے خیمے لے جا آدھے کتھا لے جا ماں سیدہ دے اتھا لے جا جتھا میرا اکبر ستا ہوئے ہے مرحبا مرحبا سیدہ دے میں ایک واری اپنے یوسف دا سینہ چمدہ میں ایک واری نانے دی شکل دی زیارت کردہ جتھا لتھن جڑے ظاہر بیٹھے ہو نا میری گل دی تائید کرنی ہے جتھا لتھن اتھا مقتل نہیں سردار وجہ کیڑی مقاتل دی کتابیں 2 روایات مل دیاں ایک روایت پڑھنی ہے ایک میں اشارہ کرنا ہے پہلی روایت گھوڑے دے گل چ بہی پائیاں جتھوں تک سفر ہوندا آیا اتھوں تک مسافر رہا جتھا سکت مک گئی بہی چھٹ گئیاں وہ بھجن مقتل گاہ بن گئی دوجی روایت بھجن کتاب اللہ دا علم دی قسم شمر مظلوم نو لہن علی جا تو مقتل گاہ تک انج لے آیا ہا جویں انہا سرکار موسیٰ کاظم دا جنازہ زندان چکڑیا ہا مرحبا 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 میں اتنا ہی پڑھ سکتا ہوں بسم اللہ کراں صدقے جاواں زندگی دراز ہوئے عزاداروں ادھا مظلوم لتھے ادھا دھی چر پئی ایک شامی گھوڑا سوار نوا دیئے میرا بابا کدائیں ڈٹھی ایک کمینہ دے کہندی دھی ہیں میں آدھرانا بھائی جان پیو ہوئے نا غریب دھی نہیں من دی میرا غریب ہے
جیندا ہووے حسین جیسا وہ کیویں منے میرا غریب ہے جدا ایسا کہنا کہندی دھییں آدھی ہے میں نواب کربلا دی دھیاں ہن سید میں اگلے لفظاں دی معافی دے وے مظلوم دی دھی سمجھ کے ایو جیا اجر رسالت دتا سدوے تلیاں زمین تے لگیاں آدھی ہے مار تلے ہن تا ڈسا میرا بابا مرحبا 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 بسم اللہ کراں بزرگ بھائی جان پڑھ دے رہندے ہیں زندگی دراز ہوئے بزرگ پڑھ دے ہیں اس تیر کمان چایا اس تیر چھوڑا اگے اگے تیر پچھے پچھے سیدزادہ اصغر دی ہمشیر تیر نے آ کے مہر رسالت دا سلام کیتا انجا کھبائی جان تیر نے آ کے مہر رسالت دے سوار دا سلام کیتا دھی چند قدمہ تے کھڑ گئی بابا معافی منگ دیاں میری وجہ تو دون تیر لگ گئے آدھی ہے بابا میں تا اکبر دی مکھان لے کے آئیس میں تا چاچے عباس دے بازوان دی پرچامنی لے کے آئیس جدہ مظلوم نہیں بولے دادی دے دامنی چاہت پا کے آدھی ٹور چلیے ان اکبر دی برچی مکا گئی مرحبا مرحبا ٹور چلیے ان چاچے عباس دے بازو مکا گئے دھی چند قدمہ تے گئی اللہ دا عرش ہل گیا ملائکت و تسمیاں چھٹ گئیاں ہوران دے وال کھل گئے میں وین کردہ پہ بھجن ہوران دے وال کھل گئے چشم زدن جبریل تراب تے نازل ہویا اپنا تاج لہیا امام دے قدمہ تیرا کیا دے ہو استاد دا بچڑا اللہ پیا دے جو مرضی منوال ہے دین واپس بلا ازادارہ جبریل دے لفظ ختم ہوئے اکبر دا بابا سجدے چو سر چاہ کے بائیں ودہا کیا دن واللہ میری شام دی قیدان مرحبا مرحبا واللہ میری بازاراں چونجن علی دھی واللہ میری درباراں چونجن علی دھی دھی میں آئی جی میں تسا پانی دواندہ قدیمی عزدار بیٹھے ہو میرے نال بولے آئے دھی بابے دے گل بائیں پامن دی کوشش کی تھی گل تک بھائی جان بائیں نہ پہنچیاں وجہ کیڑی بائیں چھوٹیاں تیران دیاں کانیاں لمیاں اللہ صحت علی زندگی عطا فرماوے علی ناصر تلاڑا صاحب نے انہاں دا لفظ فرمیندے نے جدنا بائیں گل تک نہ پہنچیاں دھی کنڈلے پاسے آئی بابے دے گل چ بائیں پائیاں جتھاں لگے ہن تیر اتھاں ہاتھ پا کے تیران دا خون لایا ہتھاں نال چہرے تے مل کے آسمان الوے کیا دیئے میرا اللہ دین بچے یا کوئی نہ مرحبا مرحبا الحمدللہ بسم اللہ کراں صدقے جاواں امام دن بیٹا میں جانداں تسا سینے تے سمن دے ہلک آؤ میں سینہ خالی کر دینا دھی اتھاں کھڑ گئی امام نے پہلا تیر چھکیا تیر نہیں آیا خون دا فہارا معصومہ دے منہ تے آیا ہاتھ بن کے دی اوکھا نہ تھی میں راضی ہاں بھجن تھوڑی جی آواز ڈبل کر کے بلند کرے میں وین کردہ پہ جتنا تسا رو لیا تو اڈی میری بخشش واسطے کافی کوشش کریے تھوڑی جی قبر مزید روشن کریے عزاداروں قیامت دا منظر دھی دے وین بلند امام بجن تیر چھک دے رہے دھی منتاں کریں دی رہی سینہ خالی ہویا سید نے دھی نہ ہاں نہ لایا پہلے پہلے اتھو چمس جتھا اکبر دی رات لگی ہوئی ہے وط اتھو چمس جتھا چاچے عباس دے بازوان دا خون آئی جوانی رجمانو وط اتھو چمس جتھا اصغر دے ترے پھلے تیر دا خون آئی بابے دے گلی چماہی پا کے دیئے میرا اللہ راسی بابا اور میرا مسافر بابا اور میرا بے وطن بابا ایک گل دا جواب دے غریب آدن کیڑی پہلا وین جدے تے مخدومہ دی مورے اتنی ہائے ضرور کریں میرا یقین ہے تیرے درمیان کہ نہیں امام الاسر تشریف فرما ہے اتنی تیری ہائے بلند ہوئے رسول دے پتر تک تیری آواز پہنچے اور علی دا بچڑا تیرے واسطے دعا کر کے وطن تے ول ونجے آدھیے بابا ایک گل دا جواب دے مظلوم آدن کیڑی گل دا جواب دے ماں آدھیے بابا اے دسا مارن علی کون سیدہ دن میرا لال مسلمان آدھیے بابا جرم کیڑے سیدہ دیو جرم میری مادنا زہرائے مرحبا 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 الحمدللہ بسم اللہ کران صدقے جاواں دیئے بابا انہا صدا اکبر کیوں مارے سیدہ دے شبی محمدہ آدھیے بابا انہا چاچے عباس دے بازو کیوں کلم کی تین سیدہ دے شبی علیہ آدھیے بابا کوئی سجن ہی تکر بلا بلا سیدہ دے جڑے بلائے ہیں نو مارے گئے
مرحبا مرحبا بسم اللہ کراں صدقے جاواں بھجن قیامت دا منظرہ میں انجے آدھرانا دوے پیو تے دی گلاں کریں دے پیائن سیدادہ او آیا جائے اللہ دا عرش ہلایا او آیا جائے دین دا کعبہ ڈھایا آدھا حسین کہندے نال بولیں دا پائیں سیدہ دا دھیا گئیے جڑے دھیاں لے تشریف فرما ہو آدھے اوکھے ویلے کیوں بلائیے سیدہ دا بلائیاں نہیں ویندیاں آپے آدھیاں مرحبا تیرے تڑپن تو صدقے جاواں بسم اللہ کراں زندگی دراز ہوئے آدھے ٹورے سے یا میں ٹورا عزادارہ سید نے معصومانہ نال لایا حقل مار کے آدھے نہ میرا لال میں انی پتار ہمرائی بیٹھا ایبان برباد وچالے او آ گیا ہے مرحبا مرحبا بسم اللہ کرا لکھ وریاد روا زندگی دراز ہوئے آدھنا میرا لال میں انی پتار ہمرائی بیٹھا ایبان برباد وچالے سیدہ دن او آ گیا ہے جند خوف کنا نہیں ماما با لسنبھالے آدھی بابا کرنا کیا ہے سیدہ دینا میرا لال اے ظلم کرے سی ہوتا ہے اف نہیں کرنی مرحبا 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 الحمدللہ بسم اللہ کرا زندگی دراز ہوئے بڑا کرم ہے تیرے دے بہن برادا میرا سردار دعا شامل ہوئے میں انہ نو نوینا تک لے آواں جڑے میرے مسلح دے بہ کے پلنے ہوئے قیامت دا منظر آئی سیدہ دن اممہ فضا ہاتھ جوڑ کے آدھی جیو مرونجی اممہ فضا آدھے نمہ منت لا میری دین چال ہے مرحبا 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 16 سفر بجان کوٹلی قاضی پھالیا دے قریب میں ایو لفظ آکھیا چرونڈ دا ایک ماتمی ہے جدہ نام حسن مجتبہ گوندلے میرے سامنے آیا آدھے سیدہ انجنا آکھیا کر میں آکھیا ماتمی ہے تو ڈسا کی میں آکھا اللہ دی زندگی دراز کرے بھائیان لفظ اتنے تو ساری زندگی ٹکرا مارا قدا نہیں ہوندہ ماتم کر کے آدھائی میں آکھیا کر اممہ منت لا میری دی بچا لے ہائے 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 صدقے جاواں آدھے نمہ جڑے مارے گئے لو پتر آئے نے میری غیرت دا مسئلہ مرحبا مرحبا الحمدللہ میں راضی 14 راضی وجہ زندگی دراز ہوئے بڑے حوصلے نال بڑے تحمل نال جناب فضا نے معصومن چایا جناب فضا دمو خیام علیہ پاسے مظلوم دی دھی دمو بابے علیہ پاسے ہم میرے ماتمی بھرا لیا قرآن میں ہاتھ رکھ دینا دھی دے وحدیاں امام نے سجدے جسر رکھیا عزادارہ میں دعا پیا منگدا میرا اللہ شالا دھی پیو مردہ ویکھے بھائی جان مریندہ نہ ویکھے لیا قرآن میں ہاتھ رکھ دینا دھی ویدی کھڑی آئی اس مظلوم دیاں ظلفہ جا ہاتھ پایا بھائی جان اس پہلی ضرب ہماری ہے آدم نبی تو ٹبا چھٹ گئے دوجی ضرب ابراہیم دے وین بلند ہوئے تریجی ضرب تے نبیاں دے سلطان لے تاج لہایا چوتھی ضرب تے دین قاتل دے خنجر چاہت پائے عقل مار کے آدھیے ہاتھ کاٹ میرے پیو دیاں آئیو ظلفاں باشندہ کا مجفادہ کانڈ خالی دیکھ میرے بابے دی نہ دے تکلیف زیادہ آدھی کمینہ جند خوف تو نہ یا آئیو آنکھ لگ دی او دا جین رہی ہے کہ شہزادہ تے تو فضل بھی پچھ دا
مرحبا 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 پترا بھراواں نال آباد رہو میرا ویر زندگی دراز ہوئے انج نہیں ایک منزل بلند کھنے میرے بھراواں دی سال دی محنت ہو نہیں سکدا تو نیتی بیٹھے تیری قضا ہو جاوے عزادارا دین بھائی جان خنجر چاہت پائے اے خنجر چھکیندہ رہے ہاتھ زخمی ہوندے رہے عزادارا جدا دین خنجر نہیں چھوڑا ہن میں نہ معافی دیوائے لیا قرآن میں ہاتھ رکھ دینا اس نے خنجر چھوڑے مظلوم دے وے دیا اس مظلوم دی دھی دیا والا چاہت پایا یو جیا عجر رسال دیتیس بچی دریال پاسے وے کیا دیئے بیٹھا سائیاں کاڈ قتل کریں دے تیرے ویر نشما رکمینا ہر ضربت تیرا ہائے نا چیندے اسمت دا پاک نگینا آدھی چاچا کئی واری تڑپائے آئیو خنجر تلے مرحبا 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 صدقے جاواں مالک زندگی دراز فرماوے آ گیا او دا جنازہ جہندہ جنازہ چامنا کوئی نہ آ گیا او دا جنازہ جہندہ جنازہ چامنا لی دی آئی عزاداروں قیامت منظر آئی بھائی جان ممبر دے قریب لیو سو جنازہ چل گئیاں تیرہ ضرباں چل گئیاں سید تیرہ ضرباں عزادارہ تیرہ ضرباں چلیاں فوجان گھوڑیاں تو زینہ لہائیں عمر سادہ دے زینہ نہ لہو زینہ پاؤ جڑے ماتمیوں سردہ پرسا پڑا ہے آدھن جنگ مک نہیں گئی آدھے جنگ ہون شروع ہوئی ہے آدھن ہون کیا کرنا ہے ناچ کے آدھے اساں لٹنا ہے برکا آئیو زینب دا ویچ کربل دے میدان اوتھو پچھنا ہے مرحبا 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 ماتمیاں تو معافی مانگے ایک وین دی اجازت بھائی جان چل گئیاں تیرہ ضرباں لہ گئی چادر جدہ زامن عباسا کھولی دے کاتھے چالیا دی چادر بے ہاتھے جو حسین دا سار اے دریال پاسے ٹور پائے جڑے سیدو شمارا دے کے نوینا ناچ کے آدھے ان دی لاش تے وینا جندے بازوਆਂ تے کل سادہ تنو نازے جیڑا سہ نہ سکدا ماتم حسین